مہمان تیرا آنا مبارک ہو، اور رکھیں گے روزے پڑھیں گے قرآن، اے ماہ رمضان تیرا آنا مبارک ہو۔ ہر طرح دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام محبوب نبی سونے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامیوں بابرکت تے، صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، شیر دل نوجوانوں، اللہ مالک دا احسان، اللہ مالک دا شکر ہے کہ اللہ کریم نے ایک دو دنہ تو بعد سانو رمضان المبارک دا مہینہ عطا کیتے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اونا دا طریقہ کار انوکھا ہی ہوندا، جدو رجب دا مہینہ آ جاندا، رجب شعبان تے رمضان، جدو رجب دا مہینہ آندا تے محبوب نبی بھی اور صحابہ بھی اے دعا کر دے، اللہم بارک لنا رجب و شعبان و بلغنا رمضان، کہ اللہ ساڑھے رجب دے اندر برکت کر دے، ساڑھے شعبان دے اندر برکت کر دے، اللہ اسی تیرے کولو دعا کرنے بلغنا رمضان، اللہ سانو تندرستیاں عطا کری اسی رمضان دے متھے لگ جائیے۔